کسے رہنا نہیں اس دنیا تے اور نوجوانوں کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یارو پر آئی ہے بھاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے ایک روز جدائی جدائی اللہ اللہ موت پیغام نہ ماں باپ تم بچڑے کھو لیندی ویندے نہیں او دودھ پیندے ماواں دے بچیاں نو چھاتیاں نالو چھین کے موت لے جاندی ہے اللہ اللہ ماں باپ تو بچڑے کھو لیندی اولادان تو اولادانو یتیم کرے زندیوں نہ اکھاں دے نال بچہ دنیا تے پیدا ہویا ہے خوشیاں منائیاں جا رہیاں نے ادھروں ماں کرما والی لمبے راواں دی مسافر بن جاندی ہے جیڑا بیٹا مانگ مانگ کے ترلے کر کر کے تے منتاں تے منتاں من من کے جیڑا بیٹا رب کولو حاصل کیتا ہے ماں نو اس پتر نو چولی کھڑانا بھی نصیب نہیں ہویا میرے بھائی نساء میرے مولا دائنا ماں باپ تم بچڑے کھو لیندی اولادانو یتیم کرے یارانو یاران تو دور کرے یارانو یاران تو نکھیڑ دیئے ویندے نہیں دے جھڑے یار سجن جناب زندگی دیا قسماں چکی آسر کہ جناب تیرے بغیر میں رہ نہیں سکتا اسی مرانگے کٹھے اسی زندہ روانگے تے کٹھے یار جنہ یاراں بیلیاں نال زندگی تے موت دیا قسماں کھا دیا سن موت آہنی پنجے آگانے تے جدائیاں پہ گئیاں اللہ اللہ یارانو یار نکھیڑ دیئے بہنا تو پراوانو دور کرے بھاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی